تے بھرجائی رانجھے نوں طعنے مہنے مارے، اوہدے جواب وچ میاں رانجھا آہندا اے، میں تہاڈی نذر کر رہیا۔ رانجھے آکھیا بھابیو، ویر نوں نی، بولو سخن حیا شرم دے نی۔ دنیا خواب خیال دی بات ساری، ہو تے کجھ نہیں وساہ اس دم دے نی۔ جھوٹھ غیبتاں وچ غلطان رہوو، حکم نہیں ہوئے اس کم دے نی۔ وارث فعلاں دے نال خوار ہوندے، او بندے پاک گناہ تھیں جمدے نی۔ تو رانجھا آہندا اے، رانجھے آکھیا بھابیو ویر نوں نی، بولو سخن حیا شرم دے نی۔ کجھ حیا کرو، کوئی شرم کرو۔ ایہہ دنیا خواب خیال دی بات ساری، کجھ نہیں وساہ اس دم دے نی۔ بادشاہ دے اس کلام دے وچ ایہہ بڑی وڈی واضح گل اے کہ دنیا سوا خواب خیال توں کجھ وی نہیں۔ انج لگدا اے بئی جیویں خواب ویہنے آں پئے۔ جے کوئی 100 سال دا ہو گیا تاں اوہنوں وی انج لگدا اے جیویں میں کل دنیا تے آیا۔ جے کوئی 50 سالاں دا ہو گیا تاں اوہنوں وی انج لگدا اے جیویں کل دنیا تے آیا۔ ایہہ دنیا خواب خیال دی بات اے۔ دم جیہڑے نیں ایہہ ادھارے جیہے نیں، جیہڑا مالک نے جنے ساہ لکھے نیں اوہ نہیں لینے نیں، ودھ گھٹ تے سکدے نہیں۔ تے پتہ نہیں کیہڑے ویلے پکانے چ کنڈا وج جانا تے ٹھس ہو جانی، پھوک نکل گئی تے چلو اگلے جہان دیاں تیاریاں نیں۔ سو آہندے نیں بئی کجھ نہیں وساہ اس دم دے نی۔ جھوٹھ غیبتاں وچ غلطان رہوو۔ ہر ویلے جھوٹھ وچ، چغلی وچ، غیبت وچ، ہر ویلے رجھیا رہنا، ایہدی تے ممانعت اے۔ سرکار فرماندے نیں، حکم نہیں ہوئے اس کم دے نی، ایہدے حکم ہی نہیں۔ جھوٹھ کرنا، مارنا، بولنا، غیبت کرنی، چغلی کرنی۔ تو سرکار فرماندے نیں، وارث فعلاں دے نال خوار ہوندے، بندے پاک گناہ تھیں جمدے نی۔ کیا بات اے بئی جیہڑے بندہ عمل کردا اے نا، جیہڑے فعل کردا اے، اوہناں نال ہی ایہہ چنگا اے۔ جے چنگے فعل کردا اے، چنگا اے، جے مندے کردا اے، مندا اے۔ جیویں بابا جی گرو نانک سرکار فرماندے نیں، مندی کمی نانکا جد کد مندا ہوو۔ تو بندہ جدوں دنیا تے آؤندا اے، اودوں تے بڑا پاکیزہ، پوتر، بڑا پاک ہوندا اے۔ بندے پاک گناہ تھیں جمدے نیں، گناہاں توں پاک ہوندا اے، فیر ایہدے فعل ہی ایہنوں پلیت کر دیندے نیں۔ اللہ اگے دعا اے کہ سانوں ایہدی، وارث پاک دے کلام دی، بزرگانِ دین دے کلاماں دی سانوں رب دی ذات سمجھ عطا فرمائے، تاکہ سانوں ایہدی سمجھ نال انسانیت دی خدمت دا موقع مالک نے دتا اے۔ دل کردا اے کہ میں ساہواں یاری کیتی تے سارا کلام دوستاں دی نذر کراں گا۔ تو تسی دوستو، جیہڑے نویں دوست پڑھن والے نیں، اوہ میرے اس چینل نوں سبسکرائب کرن اور بیل آئیکن نوں دبا دین، تاکہ جیہڑا وی نواں کلام میں نیٹ تے، یوٹیوب تے دیواں، اوہ دوست اوہنوں سن سکن اور بادشاہ دے کلام نوں نویں پڑھن والیاں نوں سکھن واسطے، سنن واسطے اس کلام دی، اس واسطے میں ایہہ کر رہیا کاوش کہ جیہڑے نویں لوک کلام پڑھنا چاہندے نیں، سکھنا چاہندے نیں، اوہناں نوں گائیکی وی اور کلام لفظاں دی درستگی وی، اس واسطے ایہہ میں تہاڈے نذر کر رہیا۔ السلام علیکم۔